اللہ رب العزت نے فرمایا فلاں فلاں کم میں کیتے میرے علاوہ اگر کوئی کر سکتا ہے تو میرے سامنے گھرنا ہوں گال ذرا سوکھی نہیں تھی گئی. اللہ رب العزت نے فرمایا اگر میرا کوئی مد مقابل ہوئے میری مثال کوئی لبدی ہوئے تو آکو میری مثل کوئی لبدی ہوئے میری نظیر کوئی لبدی ہوئے اے فلاں فلاں کم میں کیتے اے کم اگر کوئی دوسرا کر سکتا ہوئے تو سامنے گھرنا. سمجھ آندی بھی یہ گل ہوں سنایا اللہ دا قرآن. فرمایا بسم اللہ الرحمن الرحیم قل ارأیتم. اللہ کریم نے فرمایا اعلان کرو میرے محبوب صلی اللہ علیہ وسلم ارأیتم او کفار مکہ دسو تسی میں کو خبر تڑیو میں کو تساں جو لات منات عزا حبل کو معبود سمجھتے ہو بیت اللہ شریف دے اندر 360 تساں اپنا معبود بنا کے رکھے ہوئے. فرمایا ارائیتم دسو تسی میں کو خبر تڑیو میں کوئی گال دی إن جعل الله عليكم الليل سرمدا إلى يوم القيامة. ایڈی رات دے اتے اختیار تے کنٹرول رکھن والا کون؟ ہلو ایڈی رات تے نظام دے اتے اختیار تے کنٹرول رکھن والا کون؟ اللہ دے پاک پیغمبر صلی اللہ علیہ وسلم نے قرآن دے ذریعہ سوال کیتا ہے. فرمایا جعل اللہ علیکم اللیل سرمدا. اگر اللہ رات کو لمبا کر دے ہمیشہ ہمیشہ واسطے رات کو لمبا کرنا یا چھوٹا کرنا کے دے اختیار دے اندر ہے. فرمایا اللہم مالک الملک تؤتی الملک من تشاء وتنزع الملک ممن تشاء وتعز من تشاء وتذل من تشاء بيدك الخير إنك على كل شيء قدير. تولج الليل في النهار وتولج النهار في الليل. رات دے اتے اختیار رکھن والا بھی اللہ تے دن دے اتے اختیار تے کنٹرول رکھن والا بھی اللہ. رات کو ٹھڈا بڑھاوے اودی مرضی دن کو گرم بڑھاوے اودی مرضی. رات کو گرمیاں دے موسم دے اندر چھوٹا چا کرے اودی مرضی دن کو لمبا چا کرے اودی مرضی. تے سردیاں دے موسم دے اندر رات کو لمبا چا کرے او دی مرضی دن کو چھوٹا چا کرے او دی مرضی. ہر قسم دے اختیار تے کنٹرول کے دا چل دا ہے. تے اللہ دے قرآن نے چیلنج کر کے بیان کیتا ہے انہاں کول سوال کرو میرے پاک پیغمبر صلی اللہ علیہ وسلم او لوگوں تساں جو اللہ تو علاوہ اپنے حاجت روا بنائی ودے وے اپنے مشکل کشا بنائی ودے وے اپنے داتے تے دستگیر تے غوث اعظم تے لجپال بنائی ودے وے اپنی عزت دے مالک تے ذلت دا مالک سمجھ دے وے اپنے واسطے کہیں کو سجدیاں دے لائق تے کہیں کو رکوعاں دے لائق کہیں کو طواف دے لائق تے کہیں کو اعتکاف دے لائق کہیں کو منت تے منوتی دے لائق تے کہیں کو قربانی تے بکرے تے چھترے دے لائق سمجھ دے ہو. اللہ دے قرآن نے چیلنج کیتا ہے فرمایا جعل اللہ علیکم اللیل سرمدا الی یوم القیامہ. اگر اللہ اپنی قدرت دا اظہار کرن دے ہوتے آوے اللہ اپنی قدرت منواون دے ہوتے آوے اللہ اپنی طاقت منواون دے ہوتے آوے تے اللہ جری رات گن ہے ہی رات کو اللہ ہمیشہ ہمیشہ واسطے لمبا کر دے وے. اللہ کر سکتا ہے کہ نہیں کر سکتا؟ اللہ ہی رات کو ہمیشہ ہمیشہ واسطے لمبا کر دے وے.
سورج کو اللہ نکلنی نہ دے تو دسو تو صحیح من الہ غیر اللہ کیرا توڑا معبود ہے کیرا توڑا حاجت روا ہے کیرا توڑا مشکل کشا ہے اللہ تو علاوہ جیرا اللہ دے مد مقابل لا کے سورج دی روشنی توڑے کول گنو سی ہے کوئی اللہ تو علاوہ حدیث پاک دے الفاظ ہیں امام الانبیاء صلی اللہ علیہ وسلم نے فرمایا ہے روزانہ جرا سورج نکل دائے اللہ دے حکم نال نکل دائے چل دائے تا اللہ دے حکم نال چل دائے غروب ہو دائے تا اللہ دے حکم نال غروب ہو دائے اللہ دے پاک پیغمبر صلی اللہ علیہ وسلم نے فرمایا روزانہ سورج غروب ہونے بعد اللہ دے عرش دے سامنے بن کے سجدہ کرے دائے ساری رات سجدے دی حالت دے اندر گزر ہوئے دیئے سویر دے ٹائم اللہ کو اجازت مانگ دائے اللہ اگر اجازت ہوئے تو میں مشرق والے پاسو طلوع ہو ونیا اللہ دی طرف اجازت مل دیئے تا صبح 7 تو بعد سورج طلوع ہوں دے مشرق والے پاسو لیکن اللہ دے پاک پیغمبر صلی اللہ علیہ وسلم نے فرمائے جنہوں قیامت قائم ہونی ہے سورج حسب معمول غروب ہو سی سویر دے ٹائم اللہ کو اجازت مانگ سی اللہ اگر اجازت ہوئے تا میں مشرق والے پاسو طلوع ہوا اللہ دے پاک پیغمبر صلی اللہ علیہ وسلم فرمانے اللہ دی طرف اجازت کوئی نہیں ملنی اللہ فرماؤنا ہے جتھا غروب ہویا ہے اتھوں دوبارہ طلوع ہو جنہاں مغرب والے پاسو سورج طلوع ہو سی اللہ دے پاک پیغمبر نے فرمائے او دن قیامت دا دن ہو سی آکھن دا مقصد ہے آئی سورج کے دے حکم دے تابے مشرق والے پاسوں نکل دے تاکہ دے حکم نال مغرب والے پاسے غروب ہوندا ہے تاکہ دے حکم نال کئی موسم دے اندر سورج جلدی پیا نکلدا ہے کئی موسم دے اندر سورج دیر نال پیا نکلدا ہے سردی دے موسم دے اندر سورج جلدی پیا لہندا ہے گرمی دے موسم دے اندر سورج دیر نال پیا لہندا ہے اڈی کو لمبا کرنا یا چھوٹا کرنا رات کو لمبا کرنا یا چھوٹا کرنا رات کو اندھیرے والا بناونا تے دن کو اجالے والا بناونا رات کو ٹھنڈک والا بناونا تے دن کو گرمائش تے تپش والا بناونا یہ سارا دا سارا کیدا اختیار ہے اللہ کریم نے فرمایا من الہ غیر اللہ یاتیکم بضیاء افلا تسمعون ان لوگوں اگر اللہ قیامت تک واسطے رات کو لمبا کر دے سوت صحیح کیرا توڑا معبود کیرا توڑا حاجت روا کیرا توڑا مشکل کشا اللہ تو علاوہ کیرا توڑا بگڑی بڑھاون والا ہے اللہ دے مد مقابل او توڑے کو دن دی روشنی گھن کے آونگے ہے کوئی اللہ تو علاوہ اللہ تو صحیح ہے کوئی خدا دے مد مقابل آون والا اگر وقت بھی اگر کوئی عقل دا ماریا آکھے ہے اساڑا کوئی وہ کوئی اتنا چاکھا ہے آدھی رات دے ٹائم رات دا 12 بجے دا ٹائم ہے میرا رب رات کی دی کھڑے آکھ تو دن دا اجالا کہنا ہوئے سویرے 7 بجے دا ہوئی آکسی جو سج اساڑے حضرت کنو پوچھتے نکتے ان کو رات دا 12 بجے حضرت کو آکسیج کٹ کے دکھاوے جی میں جو حضرت ابراہیم علیہ السلام فرمایا نمرود دے سامنے کھڑے ہو کے میرا رب روزانہ مشرق والے پاسوں سے گین کے آنے اگر تو ہی اپنے آپ کو رب آدھی تے ایک نہیں بات نہ مغرب والے پاسوں گیننا اللہ دا قرآن کیا فرمائے دے فبوہت الذی کفر اتھائیوں کافر دی ٹھوس تھائی جواب نہ بنایا ہوں کنے جو میں حضرت ابراہیم علیہ السلام کو کیا جواب دے وہاں خدا دا قرآن جرے ویلے چیلنج کریں دے قرآن دا جواب دنیا دے ہوتے ہیں کہیں بے کنے ہوندہ نہیں ہوندے کہیں کنے جواب اور اللہ دے قرآن جو اتھا چیلنج کیتا ہے بھی اگر اللہ قیامت تک واسطے رات کو لمبا کر دے وے کیرا توڑا معبود ہے جرا توڑے کول دین دا اجالا گین کیا ہو سی ہے کوئی جواب دے والا ہے کوئی جواب دے والا جی میں جو حضرت ابراہیم علیہ السلام چیلنج کیتا نمرود کی نے کوئی جواب نہ بنایا اللہ دے قرآن بے چیلنج کیتا ہے اللہ کریم فرمائے اعلان کرو میرے پاک پیغمبر صلی اللہ علیہ وسلم
ارأیتم ان جعل اللہ علیکم النہار سرمدا الی یوم القیامہ، اگر اللہ نہار کو قیامت تک واسطے لمبا کر دے کہنا اختیار ہے؟ اللہ چاہ کہنا اختیار ہے؟ رات کو لمبا کرنا یا دن کو لمبا کرنا کہنا اختیار ہے؟ ہن گرمی دا موسم جو ہے دن اللہ لمبا کر دیتے، کتنا سارے دل دی چاہت ہے جو دن چھوٹا ہوئے تے رات لمبی ہوئے، کچھ تا گرمی کنو چھٹکارا ملے، لیکن دل دی خواہش وس کہیں دا نہیں چل دے، اختیار تے وس کے دا چل دے۔ اللہ دے قرآن نے اتھا چیلنج کیتا ہے جو ان ارائیتم ان جعل اللہ علیکم النہار سرمدا، اگر اللہ دن کو لمبا کر دے وے ہمیشہ واسطے الی یوم القیامہ، اللہ قیامت تک واسطے دن دا اجالا کر دے وے، رات اللہ آون ہی نہ دے وے، تو دسو تا صحیح فرمایا من الہ غیر اللہ یأتیکم بلیل تسکنون فی، کیرا تھوڑا معبود ہے جرا رات گھن ہو سی تے تسا سکون کرے سو، دن دے اندر تا سکون ہے ہی کہنا، کماون دا وقت، شور شرابے دا وقت، اللہ دن بنایا کمائی واسطے تے رات بنائی اللہ سکون واسطے۔ اللہ فرمایا کیرا تھوڑا معبود ہے اللہ تو علاوہ کائنات دے اندر جرا خدا دا مد مقابل آ کے خدا دل لمبا کر لے وے تے خدا دے مد مقابل آ کے تھوڑے کول رات گھن آوے، کوئی کر سکتا ہے دنیا دے اندر؟ کوئی کر سکتا ہے دنیا دے اندر؟ تو اللہ دے قرآن نے مسئلہ سمجھایا، مسئلہ مننا پوسی، جیرا کم اللہ کریں دا ہے اللہ کلا کر سکتا ہے، اللہ دے نال دا دنیا کائنات دے اندر ہوں جا کم کرن والا بھی آ کوئی نہیں۔ ہی واسطے اللہ دے قرآن نے پہلے دعویٰ بیان کیتا ہے ربک یخلق ما یشاء و یختار ما کان لہم الخیارہ، تیرا رب ہی جو چاہتا ہے پیدا کریں ہے، تیرا رب ہی جو چاہتا ہے کر گزرتا ہے، اختیار بھی ہوندا چلتا ہے، اختیار بھی ہوندا چلتا ہے، منشا بھی ہوندی چلتی ہے، خالق بھی ہوئے، مالک بھی ہوئے، مختار بھی ہوئے، ای کرے اودی مرضی، او کرے اودی مرضی، رات کرے اودی مرضی، ڈی کرے اودی مرضی، کہیں کو عزت رہے اودی مرضی، کہیں کو ذلت رہے اودی مرضی، کہیں کو پتر دے وے اون دی مرضی، کہیں کو دھیاں دے وے اون دی مرضی، کہیں کو بالکل محروم چا کرے اون دی مرضی، خدا دے مد مقابل آون والا دنیا کائنات دے اندر کوئی موجود نہیں ہے۔ کوئی اوکھا مسئلہ بلا اللہ تو صحیح ہے، کوئی اوکھا مسئلہ؟ خدا دی پہچان اتنا ہے جو ذات دے اعتبار نال بھی کلا ہے تے صفات دے اعتبار نال بھی جیوں جے کم وہ کریندا ہے خدا اوہ جے کم دنیا کائنات دے اندر کوئی کرن دی طاقت ہی نہیں رکھدا۔ سمجھ آنی پی ہے گال؟ چلو ایک مثال نال بھی سنا دے وہاں۔ امام الانبیاء صلی اللہ علیہ وسلم این اپنے چچے ابو طالب دے گھر آخری ویلے موت تے زندگی دی کشمکش دے اندر آپ صلی اللہ علیہ وسلم دے دل دی خواہش آئی جو آخری ویلے میرا چچا دنیا تو بغیر کلمہ دے رخصت نہ ہوئے۔ آپ صلی اللہ علیہ وسلم ساری زندگی محنت کریں دے رہی ہے، اور آپ صلی اللہ علیہ وسلم دی محنت دا عالم دیکھو۔ حدیث پاک دے اندر واقعہ آندہ ہے ایک دفعہ سردی دا موسم، کو دا مہینہ، اڑو بارش، اڑو سخت ترین ہوا پہ چل دی ہے، ابو جہل دا دروازہ کھڑکے ادھی رات دے ٹائم، توجہ کرے ادھی رات دے ٹائم دروازہ کھڑکے ابو جہل اپنے گھر بیٹھا بالے بچے نال اتھائی بہ کے قسم چاہتی ہے بھی بارش دے اندر ادھی رات دے ٹائم چلدی ہوئی ہوا دے اندر رات دے اندھیرے دے اندر جیرا بندہ میرا دروازہ کھڑکے نہ کھڑا انتہائی مجبور بندہ ہو سی، ورنہ بارش کون نکلتے آندے، بہ کے قسم چاہتی ہے جیرا بندہ جیری ضرورت گھن کے میں دی ضرورت پوری کرے سم، قسم چاہ کے دروازہ کھولے اگو دے دے تا اللہ دے سونے پاک پیغمبر صلی اللہ علیہ وسلم نورانی چہرہ گھن کے کھڑے ڈٹھس تے ساری گال آپ کو دے صحیح ہے اکھے محمد میں قسم چاہتا ہے جیرا بندہ جتنا ضرورت ماندے مودی ضرورت پوری کرے سم۔ وسطی بارش دے اندر پودے مہینے وچ لری لتی کھڑی ہے تے دروازہ کھڑکے نہ کھڑے کوئی بندہ،
آپ صلی اللہ علیہ وسلم نے فرمایا میری بھی کوئی غرض نہیں، ہکا غرض تے ہکا ضرورت گن کے آیا، کل لا الہ الا اللہ، لا الہ الا اللہ دے اقرار کر جہنم دی بات بچ ویسے۔ بد قسمتی دی انتہا دیکھو، آدھے بھی کوئی گال ہوئے تا دس اے منن واسطے تیار نہیں، میں بھی کوئی گال ہوئے تا دس اے منن واسطے تیار نہیں۔ اسا ایماندار ہیں، نہ میرا کوئی کمال ہے نہ تمہارا کوئی کمال ہے، اسا کوئی ایمان دی توفیق دیون والا کون ہے؟ جے کر رب توفیق نہ دے تا کہیں دے واسطہ کم نہیں، جے کر رب توفیق دے تے نہ آوے، جے خدا دے گھر دے متولی ہن، دیرا سونے پاک پیغمبر دے چہرے دا دیدار کرنا لے، اوہی ایمان تو کیا تھی گئے، محروم رہ گئے۔ شکر ادا کیتا کرو جو اللہ بغیر منگے ایمان دی دولت نصیب کی تھی ہے۔ مسلمان گھرانے دے اندر اللہ پیدا کیتے، ایماندار پیو ماں اللہ عطا کیتے، جے کر اللہ کہیں کافر دے گھر چاہ سکتے نا کون اللہ کے نو پچھڑ گا؟ اللہ دے پاک پیغمبر صلی اللہ علیہ وسلم دا فرمان ہے ہر بچہ فطرت اسلام تے پیدا ہوتا ہے، چاہے مسلمان دے گھر پیدا ہوئے، ہندو دے گھر پیدا ہوئے، کہیں سکھ دے گھر، کہیں مجوسی دے گھر، کہیں یہودی نصرانی دے گھر پیدا ہوئے، ہر پیدا ہونے والا بچہ فطرت اسلام تے پیدا دیتا ہے۔ اللہ جرے ویلے کوئی بال پیدا کرے دے دنیا دے ہوتے بھینے دے توحید اللہ تخم دے دل دے اندر ضرور موجود ہوتا ہے۔ اللہ دے پاک پیغمبر صلی اللہ علیہ وسلم نے فرمایا اگوت معاشرہ ہے فَأَبَوَاهُ يُحَوِّدَانِهِ او يُنَصِّرَانِهِ او يُمَجِّسَانِهِ، جی ہوں جے پیو ماں بال کو ملتے اولاد دی تربیت اویں تھی دی تے وڈی تھی تے اولاد اویں تھی کر دی ہے۔ پیو ماں مسلمان ہو من تے اولاد بھی ہلو، پیو ماں یہودی ہو من تے تربیت کرے سن اولاد بھی یہودی بن کھڑ سی، پیو ماں مجوسی ہو من تربیت کرے سن اولاد دی تا اولاد کیا بن کھڑ سی؟ شکر ادا کیتا کرو جو اللہ سکو مسلمان گھرانے دے اندر پیدا کیتے۔ اللہ ایمان دی توفیق عطا فرمائیے، اگو دعا کیتی کرو جو اللہ ایمان دے ہوتے استقامت عطا فرماوے۔ استقامت تو بغیر بھی ایمان اللہ دی دربار دے اندر ناکارہ سمجھا ویندہ ہے۔ حدیث پاک دے اندر آدھے اللہ دے پاک پیغمبر صلی اللہ علیہ وسلم نے فرمائے بعض اوقات بندہ ساری زندگی ایمان دی حالت گزرے دا ہے، جنت تے بندے دے درمیان صرف ایک گٹھ دا فاصلہ ہوتا ہے، صرف ایک گٹھ، آخر عمر اچ کوئی جا کم کریں دا ہے موت تو بعد سدھا جہنم دے اندر۔ تے اللہ دے پاک پیغمبر صلی اللہ علیہ وسلم نے یہ بھی فرمائے ایک بندہ ساری زندگی کفر دی حالت گزرے دا ہے، نافرمانی، گناہ، فسق، فجور، ہر قسم دا گناہ دی زندگی دے اندر ہے، ایندے تے جہنم دے درمیان صرف ایک گٹھ دا فاصلہ ہوتا ہے، آخری ویلے اللہ کوئی ایوں جا کم کروے دا ہے موت تو بعد سدھا جنت دے اندر۔ اللہ کے نو کون پوچھ سکتا ہے؟ کوئی پوچھ سکتا ہے؟ حدیث پاک جو واقعہ ہے اللہ دے پاک پیغمبر صلی اللہ علیہ وسلم نے خود بیان فرمائے، جیرے ویلے احد دے موقع تے اللہ دے پاک پیغمبر صلی اللہ علیہ وسلم موجود ہیں، ایک بندہ ہا جنہ نام ہا اسیرم، کیا نام؟ اسیرم، مسلمان کوئی نہیں، کسی سفر دے گیا ودا بڑا بہادر تے جنگجو ینگ نوجوان، واپس ہے اپنے محلے دے اندر کوئی نوجوان ہی کہنی پوچھے بھی کرے گئے آکے وہ جرے مسلمان ہیں سارے اپنے پیغمبر نال رل کے دشمن دا مقابلہ کرنے واسطے احد دے اندر ہے، آخر قوم دی غیرت ہوئی ہتھیار چاہ کے ٹر پے، مسلمان تو نہیں لیکن اپنی قوم دی خاطر میں لڑ سا، پہنچے اللہ دے پاک پیغمبر صلی اللہ علیہ وسلم کو آدھے میں تمہارے نال رل کے تمہارے دشمن دا مقابلہ کرنا چاہتا ہوں۔ آپ صلی اللہ علیہ وسلم نے فرمایا لا استعین بالمشرک، کہیں مشرک دی سا کو مدد دی ضرورت نہیں۔ آکے اگر میں کلمہ چاہ پڑھا تھا، آپ نے فرمایا جی بسم اللہ ہوں، میں کلمہ پڑھے تلوار چاہتی اس میدان اچ پہنچ گئے، لڑتے لڑتے شہید تھی گئے۔ آپ صلی اللہ علیہ وسلم نے ہی موقع تے اعلان فرمایا عمل عملا قلیلا و اجر اجرا کثیرا، امر تا ڈاڑھا تھوڑا کیتا ہے لیکن اجر وڈا پا گئے۔ کلمہ پڑھے ایک سجدہ ہی نس کیتا جڑ تک اللہ دی در تے، لڑتے لڑتے شہید تھی گئے، شہادت تو بعد اللہ سدھا کیتا بھیج دیتا ہے بہشت برین دے اندر۔ اے ہوندی ہے قدرت خدا دی، ایک سجدہ نہیں سی کیتا شہادت تو بعد سدھا کیتا گئے۔ بھی حدیث پاک واقعہ نے صحابہ کرام نے آ کے دسیا یا رسول اللہ فلانا بندہ تو بڑی بہادری نال ودا لڑدا ہے، اثر مسلمان بھیرا تے بڑا بہادر تے نیک تے یہ تے وہ، آپ نے فرمایا بندہ جہنمی ہے۔
بخاری شریف دی حدیث، آپ نے فرمایا بندہ جہنمی ہے. سونے پیغمبر دی زبان چوں نکلا ہویا لفظ کریں غلط تو نہیں تھی سکتا. صحابہ بڑے حیران تھے بھی صف اول دے اندر نماز پڑھتا ہے پیغمبر دے پیچھوں، جہاد کرنے والا، صدقہ دینے والا، سب کچھ کرنے والا، جہنمی کی میں تھی گئے. انتظار دے اندر یہ بھی انجام کیا تھی ہے. آکھن والے آدن جو آخری ویلے ان کو کوئی خراش ہے جسم دے ہوتے برداشت نہیں کر سکیا، نیزہ تلو رکھے اس ڈیٹ تے اتنے بعد نکتے، نیزہ پچھو نکتے، حرام موت مار گئے. کیا جو دل دے اندر نفاق موجود ہے پتہ کہیں کو نہ ہا. اللہ نے رسایا اپنے پاک پیغمبر کو، میرے پیغمبر مخلص کہنوے آخری ویلے خودکشی کر کے مر گیا ہے. ساری زندگی مسلمانہ نال، آخری ویلے انجام کیا تھیا؟ کتا پیا میں دے جہنم دے اندر. اور دوجا بندہ اسیرم ساری زندگی کفر دے اندر، آخری ویلے انجام کیا تھی ہے؟ موت تو بعد کتا پیا میں دے سیدھا. ایک قدرت دے فیصلے ہیں. کوئی بندہ اپنے ایمان دے ہوتے اکڑیج نہ ونجے میں مسلمان تے او کافر، یہ تھی ویسی تے وہ تھی ویسی، تھی سی وہ کچھ رکھے کو منظور ہو سی. ایمان ہے دا بندہ اللہ دا شکر ادا کرے، اللہ دی تعریف کرے تے اللہ کنو استقامت دا سوال کرے. اللہ ایماندار ہے تو تیری توفیق نال ہن استقامت بھی دے، موت بھی آوے تے ایمان دی حالت وچ موت آوے. سمجھ آندی پئی یہ گال؟ میں گال یہ بیٹھا بیان کریں نا، ہم جو ایمان نصیب وچ نہ ہوئے، قسمت بندے دی بھیڑی ہوئے تا حرم کعبہ دا متولی ہومن دے باوجود، دن رات پاک پیغمبر دا دیدار کرن دے باوجود، خود ایمان دا مرکز چلتے دروازے تے آیا کھڑے دعوت دیون واسطے، اس سب کچھ دے باوجود ایمان کنو بندہ محروم. ہی واسطے جڑن بھی کوئی نیکی دا کام کرنا ہوئے پہلے اللہ کنو توفیق مانگی دی کرو. اللہ مہربانی فرما، توفیق عطا فرما. امام الانبیاء صلی اللہ علیہ وسلم اپنے چچے دی سنا دی گئے بیٹھن آدن یا امی کل کلمت احاج لک بیا عند اللہ. اے میرے چچا جان، ایک واری تا کلمہ دے اقرار چکرو، کل قیامت لیوار میں گواہی دے سا اللہ دی دربار دے اندر. حدیث پاک دے الفاظ فابا ان یقول لا الہ الا اللہ. ابو طالب نے لا الہ الا اللہ کہن تو انکار چا کیتا. اللہ دے پاک پیغمبر صلی اللہ علیہ وسلم اور روندے ہوئے ہنجو ویندے ہوئے گھروں باہر نکلے. آپ صلی اللہ علیہ وسلم رستے دے اندر ٹردے آدیان اللہ کریم نے قرآن دی آیت نازل فرمائی، انک لا تہدی من احببت ولکن اللہ یہدی من یشاء. میرے پاک پیغمبر ہدایت دیونا تواڈے اختیار دے اندر نہیں، ہدایت کے دے اختیار دے اندر ہے. بس یہ گال تو سمجھاؤنا چاہنا، جیرا کم اللہ کرنے اور صرف کہہ کرنے اللہ کرنے، اللہ تو بغیر وہ کام بھی کر سکنا کہیں نہیں. ہوں ہدایت اللہ دے اختیار دے اندر ہے. جے کو دے وے ہوں دی مرضی، کہیں گورے کو ہدایت دے وے، کہیں کالے کو ہدایت دے وے، کہیں پیغمبر دے یار کو ہدایت دے وے، پیغمبر دے رشتہ دار کو ہدایت دے وے، او دی مرضی. ہدایت نہ دے وے ہوں دی مرضی، کوئی زبردستی اللہ کے نو منواون آلائی کوئی نہیں. ایویں نہیں بلا مسئلہ. حضرت نوح علیہ السلام آکھیا یا اللہ میرا پتر میرے اکھی دے سامنے غرق پیا تھی دے. اللہ فرمائے میرے پیغمبر والا سوال ہی نہ پیا کری میں کیوں، فلا تسألنی ما لیس لک بہ علم. میرے پیغمبر تو کو سفارش کرنے دی بھی اجازت نہیں، بولا سوال نہ کرے میرے کو. حضرت نوح علیہ السلام دا سکا پتر، او پیغمبر جڑے پیغمبر 950 سال تک اللہ دی وحدانیت قوم دے سامنے بیان کی تھی. نہ پتر کو ہدایت دے سکن، نہ خدا کی نو منوا سکن. ہدایت دے والا کون ہے؟ تے دیندا ہوں کوئے جے متعلق ہوندی اپنی منشا آوے تے اپنی مرضی آوے. حضرت ابراہیم علیہ السلام دا سکا والد خلیل اللہ ہومن دے باوجود منوا نہیں سکے. ہدایت دیونا کہ دے اختیار دے اندر ہے
اللہ دے اختیار دے اندر حضرت لوط علیہ السلام دی گھر والی، لیکن ہدایت تو محروم. ہدایت کے دے اختیار دے اندر ہے. خود امام الانبیاء صلی اللہ علیہ وسلم دا سکا چاچا ہدایت تو محروم گئے. ہدایت کے دے اختیار دے اندر ہے. یہ تو موٹے موٹے مسئلے اللہ دے قرآن نے بیان کیتے نا گھن کے. حضرت ابراہیم علیہ السلام دے والد دا قصہ کیتا، حضرت نوح علیہ السلام دے پتر دا واقعہ بیان کیتا، حضرت لوط علیہ السلام دی گھر والی دا ذکر کیتا، امام الانبیاء صلی اللہ علیہ وسلم دے چچے دا ذکر کیتا، قوم دا ذکر کیتا. مسئلہ یہ سمجھائے بھی میرے پیارے ہومر دے باوجود میں کنو کوئی منوا نہیں سکتا، میں کریں دا ہاں تو اپنی مرضی کریں. مسئلہ سمجھ آ گئے. اجن کوئی آکھے جو سارے منوا گھندن زبردستی، کوئی خدا کنو زبردستی منواونا لا اتنی جائے ہی کہہ نہیں. اللہ جو کریں دے اپنی مرضی نال کریں دے. ساری زندگی حضرت عائشہ صدیقہ رضی اللہ تعالیٰ عنہ آ کے نبی علیہ السلام کو آہدیاں رہ گیا، یا رسول اللہ دعا کرو اللہ میں کوئی صاحب اولاد کرے. سید عائشہ دی اولاد کہنا ہے اللہ میں کوئی صاحب اولاد کرے. اللہ دے پاک پیغمبر منگ دے ہی رہی ہے، لیکن اللہ اعلان کیتا للہ ملک السماوات والارض، آسمان دی حکومت بھی میری ہے تے زمین دی حکومت میری ہے. یخلق ما یشاء، جویں چاہدا پیدا کرے نا. آسمان وچ کچھ پیدا کرا میری مرضی، زمین وچ جو پیدا کرا میری مرضی. یہب لمن یشاء اناثا ویہب لمن یشاء الذکور او یزوجہم ذکرانا واناثا ویجعل من یشاء عقیما. جے کو چاہاں صرف پتری پتر دیواں، جے کو چاہاں صرف دھیری دھیری دیواں، جے کو چاہاں ملا جلا کے پتر بھی دیواں دھیری بھی دیواں، تے جے دے متعلق میری مرضی آوے اولاد کنو محروم چکرا میں کنو کوئی پچھڑ والا کوئی نہیں. صرف اتنا گال سمجھاونی ہے جو ساری دنیا دے اتنے آمد دا مقصد ہے اپنے خالق تے مالک دی پہچان حاصل کرنا. ان دی پہچان ہک کے لفظ دے اندر اللہ دے قرآن نے بیان کی تھی جو لیس کمثلہ شیء، اللہ جیاں کائنات دے اندر کوئی نہیں. وہ اپنی ذات صفات کمالات طاقت ہر لحاظ نال اللہ وحدہ لا شریک ہے، ادا کوئی بھی شریک نہیں. آنکھیں سنے تے اللہ استقامت عطا فرماوے. وآخر دعوانا ان الحمدللہ رب العالمین.